میں جدوں تبلیغی سفر شروع کیتا ہے میں بس تے بھی گیا بیان کرن، بس تے بیٹھ کے موٹر سائیکل تے بیٹھ کے اس تو لے کے ہون تک میں ایک ہی طریقہ رکھا، میں پلٹ کے کسی دی گال دا جواب نہیں دیتی۔ ہاں جی تو فلاں آدمی مینوں گال کڈی ہے تے میں بھی اس نوں دو کڈ دے، جڑے بندے کے سپیکر ہوئے اس لیے پاویں مشرف نوں کڈ لے۔ یہ ایسی چیز ہے بندہ 100-200 اگے منہ کر کے بیٹھا ہوئے جو بولو تو اسی سبحان اللہ آکھاں گے، تے سپیکر کول ہوئے تے وہ گالاں کڈنیاں اس ویلے بڑیاں سوکھیاں ہو جاندیاں، اور بندے کڈدے بھی نہیں تانوں پتہ ہی۔ مگر اسی سپیکر دا تے مجمع دا استعمال اہل سنت دے عقیدے دی ترویج و اشاعت واسطے کیتا۔ اپنی زندگی ساری دا ایک ہی رول رکھیا ہے کہ رسول اللہ دے دین دا کام کرو، سنی عقیدے دی تبلیغ کرو، اور جتھے سمجھ لگی ہے کہ آ بندہ عقیدے اور نظریے دے مطابق نہیں، لڑائی ہو دے نال بھی نہیں کی تھی، تھوڑا جا سائیڈ تے ہو گئے، تھوڑا جا سائیڈ تے ہو گئے، اگاں لنگ جائیے، لڑنے دی ضرورت نہیں۔ اسی سیدہ اس گل تے بھی کھلون دی سان بڑی قیمت دینی پوندی۔ یہ جملے میں ایک جگہ تے کہ بھی بولے سن، دوبارہ دہرا رہا کہ اس دی قیمت دینی پوندی ہے جدوں تسی عقیدے دی گل کرنی۔ سید فخر شاہ اور عقیدے دی گل کر دیں تیار رہن کہ اے دی قیمت چکانی ہوندی۔ میں کبھی توانوں سپیکر تو بغیر کلیاں بہ کے دساں گا کہ اس یہ دی کی قیمت دینے ہیں، کی دے رہے ہیں، کی دیتی ہے، اگے کتنی چکا چکے ہیں۔ تسی حیران ہو گے کہ ادھے وچ اتنی تکالیف ہوندی ہے۔ سب تو وڈی تکلیف سیدہ نو جڑی بندے دین دینا عقیدے تے کھڑا ہوندی، اوے وے کہ بندے انہاں دی سیادت تے عملہ کر دے۔ جدو تسی عقیدے دی گل کرنی ہے تسی یہ دے تیار رہو، تہاڈا دشمن تہاڈی سیادت تے، کیونکہ بندیاں جدو اس تان گال کڈنی تو بندیاں تے آکھنا حیا کر سید، وہ پھر اس ویلے آندے بھائی یار اتھوں ہی کیوں نہ نس جائیے بھائی سید ہے نہیں نا۔